هر هيك اقدام راست دا تري پاک ہتھے تے اثر رہا اے حال کیتا ہے پیاس دا تري پاک ہتھے تے اثر رہا بسم اللہ سے تو سنتائی منزل تے فائز ہو نہیں لکھ سکدا احساس دا تري جنگ تو سونی سنگا تھئی جنرل بھرا عباس دا تدا اکبر کوئی نہیں بھول سکدا هر هيك اقدام راست دا تري پاک ہتھے تے اثر رہا اے حال کیتا ہے پیاس دا ساکو دین ملے تیرا گھر لگ ساکو دین ملے ساکو دین ملے تیرا گھر لگ گئے احسان تیرے ہن بے پایا وا حوصلہ تیرے بھینی دا تیرے قدم تے باہر نہیں آیا وا حوصلہ تیرے بھینی دا تیرے قدم تے باہر نہیں آیا کائنات تو وکھرا گھر تیرا ہاں وکھرا گھر آباد تیرا تیرے لہن دے بعد ہے لٹ پائے گئی وہ اوکھا تھا ہے سجاد بسم اللہ سے کائنات تو وکھرا گھر تیرا ہاں وکھرا گھر آباد تیرا تیرے لہن دے بعد ہے لٹ پائے گئی وہ اوکھا تھا ہے سجاد تیرا تیرے پتر دی حالت کون لکھے تیری بھین انوکھے پند کیتن تیرا کل کائنات تے ماتم ہے تیرے شامیاں ہاتھ پا بند کیتن شریف مومن لٹ دا نا چاہے اکثر مومن رو پائیں ہاں مار کے لٹ دا نا چاہنا سوکھا ہے لٹ سننی سوکھی ہے لٹ پڑھنی سوکھی ہے لٹی منا بنگو کھائے امت لٹی جا جاگی دے زہرا ہے جلدی دیگر تے چٹا نہیں ہا استاد العلماء قبلہ محمد یار شاہ صاحب آل اللہ مقام و فرمیدر اندر اینا اکھا گورو یاری دی رات رجن فرمیدر اندر اجا دی کھڑا ہا امت روٹی جا جاگیر زہرا ہی جلدی دیگر تو چٹا نہیں ہا تھوڑی بیت ہے جو بھیری دیتھے ریزے تو بیروں دا سر نگی ہا ہا بھال خیمے کو ویڑ گی تھا ظلم دا پانی ظلم دا می ہا انبال پچھ دے نجف دا رستا پیاسے والے دا حال ہی ہا مسکین مسلم بھی رہ دے رہ گئن آل نبی تے جو تھی نہیں رہیے ارمان ای ہو جگر کو کھندے جو نہیں کو بی لٹی نہیں رہی ارمان ایہو جگر کو کھندے جنی کو زینب لٹی دی رہی ہے حسین مولا دی دھی روایت کرنے دی قبلہ صاحب سات الدارین نے تحریر فرمائے جو باب دی شہادت دے بعد میری سائن آ دیئے میری نگاہ مقتل دے پاسے آئی میں سوچ رہی ہم دیکھائیں ظالم سارے نال کیڑا سلوک کرے سن ساکو قید کرے سن یا نبی گردھیاں سمیتے ساکو وطن تے پہنچے سن بی بی دے اتنے تائیں ایک فوج دا ٹولا وت پئے انہیں سے ایک ظالم آ جد اکھی جا حیا کوئی نہ دراز نزا ہتھے ہاں بازبان امیر اناس انیس آکھائیں دے منہ تے لفظن لوٹو تبرکات علی و بدور کو قیدی بنا کے لے چلو آل رسول کو اے اون دروازے اون گھر داخل ہوئے جتھا نبی چھ مہینے نبادی آیت پڑھتا رہ گئے شریفہ تو سمجھی بیٹھی نا صرف حسین دی دھی دے دلچن نا پڑھ مقتل دی کتاب سادت دارین ہر بی بی لٹی گئی ہے ہر شاعر لٹی گئی ہے بندے پڑھانا دے پڑھ ویدن سائی علی دی دھی ہائی سفی دی دی ہائی چادر منگ ہنے آدے چھوڑے آ وہ میں آدھائیں غضب نہ کیتا کر چادر اتنا پیاری ہے اس کو نہ دے وے ہا قطن نہ دے وے ہا پریوائے سخت معاف کرا ہے پڑھو قبلہ سر تشریف فرماہن جائیں سہر دی چادر جی کہیں ظالم دا ہاتھ آئے نا مسکور دا ہاتھ سر تے آوے نہا آدھی اللہ علیہ وآمانی چادر نہ نہا ایک سچی روایت ہے ذاکری نہیں ایک ظالم آجرا لوٹے دا یا آتے رو دا یا آلیہ فرمائے ظالم یا لوٹ نہیں یا رو نہیں آدھے میں رو دا ہی گالوان میں کو علم ہے میں اپنے نبی دی دھی کو بیا لوٹے دا تبی بھی آدھے ظالم لٹ نہیں آدھے میں نہ لٹا کوئی بھی لٹ ویسی لفظ سنا وہ امام زمانہ دا السلام مولا جیوب المزجم مزرجا میرا امام فرمے دے میرا سلام خون آلود گرے بانے دے دانا بیٹھے ہو گرے بانوں ویلے خون آلود ہو دے جدہ رکھ سارے دا خون ہوئے یا کنے دا خون ہوئے این جملے کو پڑھ کے میں پڑھا دا ہر شائن روٹی گئی ہے ہر سائن روٹی گئی ہے اور شریف ہو میری سائن دا ایک لقب سن دے ہو محافظہ امامت
دسیندا امامت دی محافظت کرے کرے شروع کی دیس تو تا سمجھی بیٹی شمیر حسین دا قاتل ہے فقط حسین دا قاتل نہیں جدا لٹ پئی ہے چمڑے دے وچ تا دستا ہویا میرا نفیس فداد امام سجاد ایک ظالم نے چھک دتی ہے پیشانی دے بھار میرا مولا سجاد زمین تے آئے جیویں جو خراش میری خنجر بے نیام کی دے چاہدا جو سجاد مار چھوڑا اون ویلے آلیا سائن نے پتر دے گلتے گلتے رکھے آلیا ظالم نہ مار میرے اجرے پھول دا منا پتر ظالم نہ مار میرا بیمار پتر زبان حال نالا کھا بی بی آدھی کھڑیے میرا عباس مار کے نیوے رجے میرا قاسم مار کے نیوے رجے میرا اکبر مار کے نیوے رجے او شریفو ایدی پندہ دار آئی اللہ ما علی نبی صاحب فرمے دن علی ندھی آئی عالم غیر معلم آئی جان دی آئی جو میرا وظیفہ کیا ہے کیوں پوچھ دی آئی سجاد میں گوڑا صاحب میں باہر بنیا جائی تھائی مر بنیا اللہ ما علی نبی صاحب فرمے دن مسئلہ جان دی آئی لیکن وقت وقت پوچھ دی آئی یہ جو امام ہے مطلب کوئی گجائش نکل دی ہوئے میں اتھائی مر بنیا میں کو باہر نہ بنینا پوئے میں اتھائی مر بنیا میں کو باہر نہ بنینا پوئے سنی رکھ دے ہو جو میری سائن لوٹ دے عالم بھراد با مولانا خیر مانو کھانی دے اللہ درجات بلند فرماوے اور فرمائے دے لوٹ دے عالم دیکھ پرنو ایک لاب بچہ گول کے گھنا ویا ٹھیبے دیگے نال بہا ویا جدہ پیا کو رن ونیا اے خوف تو پہلے بھد گیا ہوگا این عالم بھراد بار ودی گلے دی آئی یا نماز مغرب دا وقت ہے میں آدھا راندہ میری ساری مجلس بھول بنا ہے ایو آخری جملہ نہ بھولا ہے جنہ نماز مغرب دا وقت ہے بیدو قدم علی دی دھیدی رک گئے بیر کلسوم رودن دا رل بنین مدن دا مر بنین ام اللہ دی نماز دا وقت ہے دھیاں بھیڑیاں لے بیٹھے ہو دھی بیر پردہ دار توڑے علیحدہ کمرے دی نماز پڑھے پہلے اپنی چادر سنبھلے دیئے کوئی بید نہیں مجھے سائن نے چادر سنبھالی ہے جدہ چادر آوائی کہنا آنکھیں آتا آنکھ سک دیا ہے میں دا اللہ میں تد نبی دی دیا میں دا اللہ مجھے مادا نازہ رہا ہے میں جان دیا جو میں دا وظیفہ کیا ہے جنہ عورت نماز پڑھے ہوں دا سر کر جاوے ہوئے میں دا اللہ میں دا بھرا دا بے غیرت قاتل مجھے چادر لٹ گئے مجھے یا قبول کر مریا قبول کر میں دا چشم فلک نہیں ہو جی نمازی مستور نہیں جی جد پھرا کٹھے پہ ہو ان خیمے جل گئے ہو ان بال روڑ گئے ہو ان آدھی کھڑے ہوئے اللہ اکبر تری ذات بلند کہیں شاعر پہ مناسب آل بند لکھے خیام سادات دے لٹ لٹ کے جانا تھک پہ یہ فوج عرب دی آیا شمیری عباس دی لاشوتے کر کے توہین عدب دی قبلائی ظالم دے مزاج کنے پید نہیں تموے من مصرہ پڑھ دارانا ایک ہاتھ بیت سار شبیر دا دوجہ ہاتھ چادر زینب دی ظالمہ دا اٹھی دے کباس